حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا خاتون اول نو جنت دا پیغام آیا پہلی وئی تے سونے نو جس دتیاں تسلیاں نے پہلی وئی تے سونے نو جس دتیاں تسلیاں نے جبریل دے گھونٹاں تے اما جان دا نام آیا خاتون اول نو جنت دا پیغام آیا نبی کا تم نے سنگ پایا اچھی عظمت گئے امی ہے شادی اچھی عظمت گئے امی ہے شادی جیڑی گر مومن دی ماں سے اچھی عظمت گئے امی ہے شادی یا لکا یا محمد پیغام آیا یا لکا یا لکا یا لکا یا محمد پیغام آیا امی عائشہ تیرا بدا سلام آیا اب آپ کی بھرپور توجہ میں خطاب کے لیے دعوت سخن دیتا ہوں میرے اور تیرے محبوب خطیب فیصل آباد کی جن جان حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب حافظہ اللہ تعالی ان کے بیان سے بیداری کے لیے ثبوت نعرہ تکبیر اچھی بول میرا ویر نعرہ تکبیر نعرہ تکبیر شان صحابہ شان صحابہ اب آپ کی بھرپور توجہ میں خطاب کے لیے دعوت دیتا ہوں میرے اور مسلک کی جن جان وکیل صحابہ وکیل اہل بیت حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب حافظہ اللہ تعالی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام على أشرف الخلق وخاتم النبيين وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه الصادقين المؤمنين ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا الأمل كما علمتنا وأوزعنا شكر ما آتيتنا اللهم نهج لنا سبيلا يهدي إليك وافتح بيننا وبينك بابا نفذ منه وليك لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير
اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما مڑ مڑ تو نئے اپنے اغتھانوں کدی من اپنا وی دھو لیا کر ہر وقت دے ہاسے نہیں چنگے کدی کلیاں بیٹھ کے رو لیا کر تے صلہ رحمی بیجیں گے نیکیاں دا کدی اس بیج نو بولیا کر مطلب ہوئے تے ہو لینے کدی بن مطلب وی ہو لیا کر مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات اج دی تقریب شہید ساڑی ایک بہن جن نے قرآن پاک دا ترجمہ مکمل کیتا ہے میری دعا ہے اللہ رب العالمین اس بہن نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے اصل نسل دندر اللہ رب العالمین برکتاں رحمتاں دا نزول فرمائے اور ساڑھے سارے قرآن دندر انجدیاں بہناں بیٹیاں اللہ عطا فرمائے جڑیاں قرآن پاک نو با ترجمہ پڑھن والیاں ہون نبی پاک علیہ السلام دی حدیث نل محبت کرن والیاں ہون میرے تو قبل خطیب اسلام مبلغ اسلام خطیب پاکستان فاضل نوجوان حضرت مولانا حافظ محمد بلال معاذ صاحب حافظہ اللہ اور عظیم سکالر حضرت پروفیسر عمار عابد صاحب حافظہ اللہ تعالی مولانا ابو بکر صدیق محمدی صاحب اللہ رب العالمین سب دی محنت کوشش کاوش اپنی بارگاہ دندر قبول و منظور فرمائے میرے ذمہ جو عنوان لگایا گئے میں انشاءاللہ کوشش کروں گا اپنے وقت دے اندر اپنے موضوع دے مطابق گزارشات کر سکاں اسلامی معاشرے دے اندر عورت دا بڑا اہم کردار جس گھر دی عورت سمر جائے اس گھر دی نسل سمر جاندی جس خاندان دی عورت تربیت یافتہ ہے یقیناً وہ خاندان تربیت یافتہ بن جاندہ اور عورت کوئی عام چیز نہیں ساڑھے معاشرے دندر بعض دفعہ عورت دے حوالے نال غلط قسم دے ریمارکس پاس پیتے جاندے میں نبی پاک علیہ السلام دی ایک حدیث پاک پڑھ کے تساں احباب دے سامنے اپنی بات دا آغاز کرنا میریاں ماما بہنہ تشریف لے کے آئیاں بڑی توجہ نال بات سماعت فرمانا رحمت کائنات علیہ السلام نے فرمایا الدنیا کلھا متاع
اے دنیا ساری دی ساری شاد و سمان ہے وخیر متاع الدنیا تے دنیا دا بہترین شاد و سمان المرأۃ الصالحہ نیک عورت دنیا دا بہترین شاد و سمان یعنی جس گھر دے اندر نیک بی بی موجود ہے، نیک بیٹی موجود ہے، نیک بہن موجود ہے، نیک ماں موجود ہے، نیک بیوی موجود ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی فرمان دی روشنی دے اندر اس گھر دے اندر دنیا دا خوبصورت ساز و سامان موجود ہے، دنیا دی بہترین دولت موجود ہے۔ اور اے دے برعکس چاہے بندہ ایک کنال دی کوٹھی دے اندر رہندا ہے، گراج دے اندر 5-7 گڈیاں کھڑیاں نے، کو 5-7 مربع زمین ہے، پلازے تے کوٹھیاں دا بندہ مالک ہے، نوکر غلام ملازم اگے پیچھے نے، اگر عورت گھر دے اندر او دا کردار اچھا نہیں پھر وہ گھر جہنم بن جاندا ہے۔ اس واسطے کسی بھی معاشرے دے اندر عورت دا کردار بڑا اہم کردار ہویا کردا ہے، اور اللہ تعالیٰ نے قرآن پاک دے 22ویں پارے سورہ احزاب دے اندر مرد اور عورت دا کٹھیاں کردار بیان کیتا ہے۔ اللہ دا قرآن سماعت فرمانا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ رب العالمین نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجهم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرتا واجرا عظیما۔ اللہ فرماتے نے بے شک مسلمان مرد تے مسلمان عورتاں، مومن مرد تے مومن عورتاں، فرما بردار مرد تے فرما بردار عورتاں، سچ بولن والے مرد تے سچ بولن والی عورتاں، صبر کرن والے مرد تے صبر کرن والی عورتاں، صدقہ کرن والے مرد تے صدقہ کرن والی عورتاں، رب کولوں ڈرن والے مرد تے رب کولوں ڈرن والی عورتاں، روزے رکھن والے مرد تے روزے رکھن والی عورتاں، اپنے جسم دی حفاظت کرن والے مرد تے اپنے جسم دی حفاظت کرن والی عورتاں، اللہ دا ذکر کرن والے مرد تے اللہ دا ذکر کرن والی عورتاں، اللہ فرماتے نے اعد اللہ لهم مغفرتا واجرا عظیما۔ اللہ فرماندے نے جویں اسی مغفرت بنائیے، مغفرت تیار کیتیے مرداں واسطے، ایویں عورتاں واسطے بھی اس آیا مبارکہ دا شان نزول سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہا بیان کر دیا نے۔ نبی پاک نے صلاۃ و سلام دی خدمت دے اندر میں حاضر ہوئیاں، عورتاں دی طرفوں سیدہ ام سلمہ نمائندہ بن کے گئیاں نے، عرضاں کر دیا نے محبوب جی جدوں بھی قرآن اتر دے مرداں دے بارے اتر دے، جدوں بھی قرآن پاک دا نزول ہوندا ہے مرداں دے بارے نزول ہوندا ہے، عورتاں دے بارے کدی قرآن پاک نازل نہیں ہویا۔ میرے پیغمبر گلے تک خاموش نے، کائنات دے رب نے اے آیا مبارکہ نازل فرما کے عورت دے مقام نو بیان کر دیتا۔ آئیے گھرات اسلام دی نظر دے اندر، اسلامی معاشرے دے اندر عورت دا مقام کیا ہے، عورت دی عزت کتنی ہے، عورت دا شان کتنا ہے، رحمت
رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام نے اپنی حدیث پاک دے اندر عورت نو 4 خصیت نال بیان کیتا ہے. عورت ماں ہے تے ماں دا بڑا مقام ہے. اللہ تعالی نے ماں دے پیراں دے تھلے جنت رکھ دیتی ہے. عورت بیوی ہے تے اللہ فرماندے نے وَمِنْ آیَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا الیہا. اللہ فرماندے نے اے میاں بیوی اللہ دیاں نشانیاں دے اندروں ایک نشانی ہے تے فرمایا کائنات دے لوگوں اساں عورت نو تواڈے واسطے سکون بنایا ہے. یعنی قرآن عورت نو تسکین دا سبب بیان کر رہی ہے. عورت بیوی ہوئے تے اسلام دی نظر دے اندر بڑا مقام ہے. عورت بیگن ہوئے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ 2 بیٹیاں دی یا بیگناں دی کفالت تے تربیت کر دے کل قیامت دا دن ہوئے گا اللہ تعالیٰ اس خوش نصیب نو جنت بھی دے گا تے جنت دے اندر میرا ساتھ بھی عطا کر دے گا. اللہ اکبر. اسلام نے ہر نقطہ نظر دے اندر عورت دا مقام بیان کیتا ہے. لیکن میں تواڈے سامنے ایک بخاری پاک دی حدیث پڑھ کے ایک بات سمجھانا چاہنا. عورت دا بڑا مقام ہے, عورت دی بڑی عزت ہے, لیکن کس عورت دا مقام ہے, کس عورت دی عزت ہے. سب تو پہلا بخاری پاک دی روایت حدیث سماعت فرمانا میرے پیغمبر دے آن تو پہلا عورت نو زندہ درگور کر دیتا جاندا سی. نبی پاک دے آن تو پہلا عورت دی خصیت ہی کوئی نہیں سی. نبی پاک آئے نے تے میرے پیغمبر نے عورت دے مقام نو بیان کیتا. آئیے نبی پاک دی حدیث سن کے میرے پیغمبر دی تربیت حاصل کر کے صحابہ نے عورت دی عزت کیویں کیتی ہے. رحمت کائنات نے صلاۃ و سلام اے عمرے واسطے گئے نے عمرۃ القضاء واسطے. اللہ اکبر. رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے جا کے مکہ المکرمہ دے اندر 3 دن دا قیام کیتا ہے. اللہ مینوں تانوں ہی اپنے گھر بیت اللہ دیاں حاضریاں فرمائے. دعا کرو جڑے حاجی حج کرن واسطے گئے نے حج کر لے اللہ انہاں دا حج قبول فرمائے تے آئندہ سال اللہ سانو بھی لے جائے. کدی جاواں مدینے میں میری بھی حاضری ہووے میں بھی جاواں بیت اللہ میری بھی حاضری ہووے بیٹھا ہواں غتی مندر گھڑی بھی رات دی ہووے میں بھی جاواں بیت اللہ میری بھی حاضری ہووے. کدی کعبہ کدی روزہ کدی مسجد کدی طیبہ کدی کعبہ کدی طیبہ کدی مسجد کدی روزہ رواں تک دا میرے مولا اے ہو جئی نوکری ہووے میں بھی جاواں بیت اللہ میری بھی حاضری ہووے. او درداں وچ نہیں روندے کدی بھی نیویاں نہیں ہوندے. او درداں وچ نہیں روندے کدی بھی نیویاں نہیں ہوندے. جنہاں دی باں میرے مولا تیری رحمت پھڑی ہووے
میں بھی جاواں بیت اللہ میری بھی حاضری ہووے جڑا بھی اوتھے جاندا اے سونے رب نوں مناوندا اے جڑا بھی اوتھے جاندا اے سونے رب نوں مناوندا اے سر سجدے دے وچ رکھ کے گناہاں تو بری ہووے میں بھی جاواں بیت اللہ میری بھی حاضری کو اللہ سانو بار بار نصیب فرمائے اللہ اتھوں دی موت نصیب فرمائے اللہ بیت اللہ دے مطاف دے اندر سجدے دی حالت دے اندر موت نصیب فرمائے وجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام 3 دن دا قیام کیتا میرے پیغمبر نے عمرہ ادا کر لے آؤ سیدنا علی رضی اللہ عنہ دے چل کول چل دے مکے دے چودھری سردار آئے آکے کہنے لگے علی معاہدے دے مطابق اپنے نبی نو کو گن مکہ چھوڑ کے واپس مدینہ چلے جان نبی پاک نے صلاۃ و سلام دے کڑے سیدنا علی رضی اللہ عنہ چل دے آئے میرے پیغمبر نے واپسی دا سفر شروع کر دیتا اسے دوران نبی پاک نے صلاۃ و سلام چل دے جا رہے نے کوئی چھوٹی جی بچی جناب آوازاں لگان دی آ رہی ہیں یا امی چاچو جان دیاں آوازاں لگان دیاں سیدنا علی رضی اللہ عنہ کو نوا کے چمبڑ جان دیئے سیدنا علی نے ویکھیاں نا اے بچی حضرت امیر خمدہ رضی اللہ عنہ کو دی بیٹی ہے اللہ حضرت امیر خمدہ میدان احد دے اندر غزوہ احد دے اندر جام شہادت نوش کر گئے سن حضرت علی نے اس بچی نو اٹھائے حضرت فاطمہ دی سواری تے بٹھا دیتا ہے فرمان لگے فاطمہ اے ساڈے چچا امیر خمدہ دی بیٹی ہے ہڈ تو بعد اسی دیاں کفالتاں کرانگے جدو نبی پاک نے صلاۃ و سلام دے حضرت جعفر تیار رضی اللہ عنہ پتہ چلے آنا حضرت علی رضی اللہ عنہ دے کڑے چل دے آئے آکے کہن لگے علی جی اے بچی میں نو دے دیو ادیاں کفالتاں میں کرانگا حضرت زید بن حارثہ رضی اللہ عنہ چل دے آئے کہن لگے علی اے بچی میں نو دے دیو ادیاں کفالتاں میں کرانگا گل توجہ نال سن والی ایک وقت ہوندا سی بیٹی پیدا ہوندی سی بیٹی دا نام سن کے عرب دے لوگاں دے چہرے کاڑے ہو جایا کر دے سن اذا بشرا قدکم بالانثى ظل وجهه مسودا وهو كظيم انہاں دا نام سن کے دیاں دا نام سن کے انہاں دے چہرے کاڑے ہو جایا کر دے سن نبی پاک نے آ کے بیٹی دا مقام بیان کیتا او لوگ جڑے بیٹی نو اچھا نہیں سی سمجھدے اج اپنیاں بیٹیاں تے اپنیاں رہیاں لوکاں دیاں دھیاں دی کفالت کرنا سعادت سمجھن لگ گئے نے حضرت علی کہندے نے اس بچی دیاں کفالتاں میں کرنیاں نے حضرت جعفر کہندے نے اس بچی دیاں کفالتاں میں کرنیاں نے حضرت زید بن حارثہ کہندے نے اس بچی دیاں کفالتاں میں کرنیاں نے یہ کیس چلدا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول آیا رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے سارا کیس سنیا نا تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام پر حضرت علی کہندے نے سونے ہوئے میرے چاچے دی بیٹی یہ کفالتاں میں کرانگا حضرت زید کہندے نے سونے ہو جدوں تسی مواخات مدینہ قائم کیتا مینوں تے امیر خمدہ نو آپس دے اندر بھائی بنایا یہ بچی میری بھتیجی لگ دی دیاں کفالتاں میں کرانگا حضرت جعفر کہندے نے سونے ہو اس بچی نال میرے دو رشتے نے ایک تے میرے چچے دی بیٹی ہے تے دوسری سونے ہو میری بیوی تے اس بچی دی ماں آپس دے اندر پہنا نے یہ بچی میری بیوی دی بھانجی لگ دیئے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے انہیں فیصلہ سمایا آپ علیہ الصلوۃ والسلام نے حضرت جعفر نو یہ بچی حوالے کر دیتی ہے تے آپ نے فرمایا الخالۃ بمنزلۃ الامی خالہ ماں دی کہ مقام ہے خالہ ماں دی جگہ ہے اللہ اکبر اللہ حدیث سنام دا مقصد دے نبی پاک نے آ کے بیٹی دا مقام بیان کیتا عورت دا مقام بیان کیتا جڑے لوگ تیاں نو زندہ درگور کریا کر دے سن او
لوکاں دیاں بیٹیاں دی کفالت کرنا وی سعادت سمجھن لگ گئے گل آئیے تے میرا دل کردہ میں دو جملے محبت دے کہہ دیواں اور رنگ لگ گئے سارے زمانے نو رکھو سبحان اللہ اچھی کو سبحان اللہ تھک گئے ہوتے دعا کرا لیے پھر کہیں دے نہیں سبحان اللہ سجا چوکے کو سبحان اللہ اللہ سونے ویکھ لے گرمی دی شدت دے اندر تیرے بندے آکے بیٹھے نے میرے مالک اپنی رحمت دی بارش نازل فرما یا اللہ تیرے بندے تیری مخلوق چرند پرند تیری رحمت دے طلبگار نے اللہ اپنی رحمت دی بارش نازل فرما ہونتے کو آمین رنگ لگ گئے سارے زمانے نو رنگ لگ گئے سارے زمانے نو محبوب حق سبحان آیا کل نبی رسولان دا بن کے کل نبی رسولان دا بن کے ساڈا پاک نبی سلطان آیا رنگ لگ گئے سارے زمانے نو ظلمت تے جگالت کوئی ختم آیا جاگی تے سونا شاہ امم ظلمت تے جگالت کوئی ختم آیا جاگی تے سونا شاہ امم ٹوٹ زور گئے شاہ زوران دے ٹوٹ زور گئے شاہ زوران دے بن کعبے دا نگران آیا رنگ لگیں گے سارے زمانے نو رنگ لگیں گے سارے زمانے نو اور بڑا محبت والا جملہ پڑھنا چاہنا سن کے امام تادہ ہو جائے گا سونے واری گن سونا آیا شانوں سے جیا کسے نہ پایا ایویں پراواں پلیکھا پایا وابی نبی پاک نو وڈے براج نہ جان دینے غلط فہمی ہے ساڈا ایمان سونے واری گن سونا آئی شانوں سے جیا کسے نہ پایا جس دی تعریف توصیف دلئی جس دی تعریف توصیف دلئی عرشاں تو رب دا قرآن آیا رنگ لگیں گے سارے زمانے نو رنگ لگیں گے سارے زمانے نو اللہ دا قرآن کی اعلان کر رہے ہیں فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمکم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِّن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ نبی پاک علیہ السلام نے آکے معاشرے کے اندر عورت دے مقام نو بیان کیتا ہر عورت عزت والی ہے جڑی اللہ دی قسم اسلام دے تقاضیاں نو پورا کر دیے عورت دی وجہ کر کے معاشرے کے اندر انقلاب آندے عورت دی وجہ کر کے معاشرہ بدل دے عورت دی وجہ کر کے معاشرے کے اندر تبدیلی آندی ہے میں نہ تانوں ایک واقعہ سناواں 2 سال پہلے مدینہ ٹاؤن فیصل آباد دے اندر جویں اج ماشاءاللہ ساڈی ایک بہن دے ترجمہ کلاس مکمل ہون دے موقع تے اس پروگرام نو ترتیب دیتا گیا ایویں ہی نا ایک ماں بیٹی دے ختم قرآن یعنی حفظ قرآن دے موقع تے ایک پروگرام ترتیب دیتا گیا اس ماں نے پتہ کہ میں قرآن پاک حفظ کیتا سی بیٹی نے قرآن پاک حفظ کرنا شروع کیتا تے انہاں واسطے اے پیغام سی کہ گھر جا کے اپنی ماں کولے سبق یاد کرنا ہے اللہ بیٹی روزانہ آندی جڑا مدرسیوں سبق ملدا سی او ماں دے کولوں سنیا کر دی اونوں یاد کرایا کر دی اللہ دی قسم رب نے کرم کیتا جس دن بیٹی حافظہ قرآن بنی اس دن ماں بھی حافظ قرآن بن گئی
اللہ اکبر اس ماں تو صدقے جاواں اس دھی تو صدقے جاواں اللہ اکبر کیا ساڈے گھر دے اندر انج دیاں ماواں موجود نے اللہ جس گھر دے اندر انج دی ماں ہے نا پھر بیٹیاں با پردہ با حیا با حجاب ہویا کر دیاں نے اللہ اکبر غور کرنا توجہ کرنا کس عورت دا مقام اسلام دی نظر دے اندر آئیے میں ترتیب نال کچھ چیزاں بیان کراں ہو سکتا ہے گل سمجھ دے اندر آج صحیح بخاری دی روایت ہے سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما بیان کر دینے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے صحابی حضرت عبداللہ بن عباس فرمان دینے نبی پاک نے فرمایا جدوں سیدنا حضرت ابراہیم علیہ السلام اپنے بیوی بچے نو بیت اللہ دے قریب چھوڑ کے گئے نا حضرت ابراہیم ٹر پینے سیدہ ہاجرہ سلام اللہ علیہ اینج کر کے حضرت ابراہیم دے پیچھے چلیاں کہنے لگی اللہ دے خلیل دسونا سانو اس جنگل بیابان دے اندر کیوں چھڑ کے جا رہے ہو جتھے نہ دکانے نہ مکانے نہ ساڑھے تو علاوہ اور کوئی انسان گل کیے اللہ دے خلیل نے کوئی جواب نہ دیتا ہو حضرت ہاجرہ کہنے لگیاں چلو ہی نہیں دس دیو اپنی مردی نال چھڑ کے جا رہے جے یا رب دے حکمہ نال چھڑ کے جا رہے جے حضرت ابراہیم نے آسمان والے اشارہ کیتا ہو سیدہ ہاجرہ نے رب دے خلیل دا دامن چھڑ دیتے تے رب جلیل دا دامن پکڑ لیے تے کہہ دیا نہیں زلہ یزعن اللہ ابدا اللہ دے خلیل جے رب دے حکمان تے سانو ایتھے چھڑ کے جا رہے ہو پھر ساڈا رب سانو ضائع نہیں ہون دے گا اللہ دی قسمیں اس ماں ہاجرہ دے توکل تے حوصلے تو صدقے جاواں اس جنگل بیابان دے اندر اماں ہاجرہ نے ایک معصوم بچے نال ڈیرے لائے سن اج اوتے پیر رکھن نوں جگہ نہیں لبدی ایک ماں دا کردار ہے ایک ماں دا کردار ہے تے واقعی رب تعالی نے بی بی ہاجرہ نو ضائع نہیں ہون دیتا کلا بی بی ہاجرہ نو ضائع نہیں ہون دیتا رب نے نسلاں دیاں وی حفاظتاں فرما دیتیاں نے اج حاجی حج کنوات تے جاندے نے عمرہ کن والے عمرہ کنوات تے جاندے نے تے صفا مروہ تے جدوں آندے نے تے ماں دیاں یاداں تازہ ہو جاندیاں نے تے قرآن بول دے ان الصفا والمروة من شعائر الله ومن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما ومن تطوع خيرا فإن الله شاكر عليم اللہ پالا نے اس عورت نو ضائع نہیں ہون دیتا جنہیں رب تے توکل کیتا رب تے بھروسہ کیتا اتے دکان کوئی نہیں سی مکان کوئی نہیں سی تے ماں پتر تو علاوہ ہور نشان بھی کوئی نہیں سی آج اتے ویکھو رونقاں نظر آندیاں نے جدوں رونقاں نظر آندیاں نے تے ماں ہاجرہ دا حوصلہ تے توکل یاد آندے میں پہلے نمبر تے اپنیاں بیبیاں بہناں نو پیغام دیواں گا او عورت رب دی نظر دے اندر بڑی عزت والی ہیں جڑی رب تے توکل کرن والی ہیں بی بی بہن گھر دے اندر اوکھے سوکھے ویلے آندے رہندے نے پریشانیاں آندیاں رہندیاں نے تکلیفاں تے مصائب آندے رہندے نے اج لاکھ تے کل ککھ اج کروڑ تے کل روڑ کوئی پتہ نہیں غلات کیویں دے پیدا ہو جان کدی بھی اپنے خاوند دا ساتھ نہیں چھڈنا تے رب تو توکل تے بھروسہ نہیں چھڈنا مینوں نبی پاک نے صلوات و سلام دی حدیث یاد آئی میرے پیغمبر دے صحابی سیدنا حضرت عبد الرحمن امام ابی ہریرہ رضی اللہ عنہ کو بیان کر دینے ایک بندہ ہے نبی پاک دا صحابی ہے این کر کے باروں گھر دے اندر آیا تے بیوی نو کہن لگے اللہ والی کچھ کھان نو ہے تے لے آنا تے بیوی کہن لگی میرے سر دے تاج گھر دے اندر تے کھان نو کچھ بھی کوئی نہیں اے جناب بینٹی واپس مڑ پہ آئے اللہ اکبر لاؤ تے بیوی پریشان ہو گئی ہے اللہ سارے دن دا
بھوکا میرا خامد گھر دے اندر آیا سی، مالکا میں اپنے خامد نو کھانا نہیں پیش کر سکی، انہیں بجائے واہ میلا کرن دے، رب دے شکوے کرن دے، انہیں اٹھ کے جا کے چکی دا پاٹ صاف کیتا ہے، تندور دے اندر آگ جلا دیتی ہے، تے رب دے سامنے ہاتھ چک لینے کہندی اللہ رزقنا اللہم رزقنا۔ اللہ ظاہر تے ساڑھے کار دے اندر کچھ نظر نہیں آندہ، اللہ دانے نظر نہیں آندے جنہ دا آٹا بنا لیے، کوئی چیز ایسی نظر نہیں آندی جنہوں پکا لیے، لیکن مالکا میرا یقین ہے رزق دین والا تم ہی، رازق کون ہے؟ رازق کون ہے؟ اور میری بی بیو پہنو عقیدہ بنا لو، رزق دین والا کون ہے؟ میرے پیغمبر نے فرمایا اگر رب دی مخلوق، رب دے بندے رب تے ایڈ توکل کر لین جویں پرندے کر دینے، جویں جدوں گھروں نکل دینے تے نہ دے پیٹ خالی ہوندے نے، شاماں نو گھر آندے نے تے نہ دے پیٹ رجے ہوندے نے، اگر رب دی مخلوق انسان بھی رب تے توکل کر لگ جان تے اللہ انجنہ نو روزیاں عطا کرے۔ اس بی بی نے اللہ کو دعا کیتی ہے، کچھ دیر بعد خاوند آیا نا تے بیوی نو کہندا اللہ والی دسنا کو میرے بعد کھانے دے انتظام ہویا کہ نہ ہویا؟ کہنے لگی آجو اللہ کو انتظام کر دیں دے۔ میں کہنا اس بی بی نے کس توکل نال اللہ کو دعاواں کیتی ہون گیاں، کس یقین نال رب کو منگیا ہوئے گا، اٹھیے جا کے چکی دا پاٹ ویکھیے آٹے نال بھریا پے، تندور ویکھیے بوٹیاں نال بھریا پے آئے۔ اللہ اکبر اللہ، وہ جڑی عورت رب تے توکل کرن والی ہے اللہ نو بڑی پیاری لگ دیئے، اسلام دی نظر دے اندر اس عورت دا بڑا مقام ہے۔ تے قرآن سے باتیں کہہ رہے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات۔ اللہ میں قربان جاواں، میرے پیغمبر علیہ السلام دے صحابی اٹھے نے، اے مندر ویکھیا جا کے نبی پاک نو واقعہ سنایا، آپ فرماندے نے سونیا اگر تسی چکی دا پاٹ نہ اٹھاندے، چکی چلدی رہندی تے قیامت تک سارے مدینے نو آٹا سپلائی کر دی رہندی۔ اللہ اکبر اللہ، ان دی عورت دا رب دی نظر دے اندر بڑا مقام ہے۔ آئیے حضرت خاجرہ تو آگے بڑھئے، سیدنا سیدہ خاجرہ نے حضرت اسماعیل علیہ السلام دا نکاح کر دیتا ہے، حضرت اسماعیل دی شادی کر دیتی ہے۔ اللہ اکبر اللہ، تے حضرت ابراہیم اپنے بیٹے دی خبر لین واسطے آئے نے، اپنے بیٹے دا حال چال پوچھن واسطے آئے نے۔ اللہ اکبر اللہ، ادھر ویکھیا جے چل دیاں جدوں بیٹے دے دروازے تے پہنچے نوال لگا اسماعیل دسوے دے رہن والے ہو، اللہ دی قسم باپ دی گل آئی ہے تے میں دل دے کتھوں مجبور ہوں، جدوں بیٹے دا مکان بن جائے نا تے باپ دا جینا سوکھا ہو جاندا ہے۔ جناب سینہ تان کے کلے کلے اپنے رشتہ دار نو دس دے ویکھ میرے پتر دا مکان کڈا سونا بن گیا ہے، ویکھ میرے بیٹے دا گھر کڈا سونا بن گیا ہے، تے کدی اپنے باپ نو ناراض نہ کریا کر۔ حضرت ابراہیم نے بیٹے دے دروازے تے آ کے آواز لگائی اسماعیل، تے بہو بولی کہن لگی بابا جی اسماعیل تے گھر کوئی نہیں۔ اچھا بیٹا دسو نا تہاڈا گزارا کیویں ہوندا پیا ہے، تہاڈا گزر بسر کیویں ہوندا پیا ہے؟ بابا جی کی پوچھ دیو، ساڈا تے جینا مشکل ہے، کدی کھانا لب جاندا ہے تے کدی بھوکے سو جانے ہو۔ ابراہیم پیغمبر میں عورت دا کردار چنگا نہ لگیا، فرمان لگے اسماعیل آن تے میرا سلام کہنا تے پیغام دینا، اسماعیل تیرے کر دی دلید ٹھیک نہیں ہے
نو تبدیل کر دے. حضرت ابراہیم علیہ السلام چلے گئے نے. حضرت اسماعیل آئے نا, بخاری پاک نے الفاظ نے حضرت اسماعیل نے محسوس کیتا میرے بعد میرے گھر دے اندر کوئی آیا سی تے مینوں یاد ہے خطیب شیعہ حضرت قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ. حضرت اسماعیل آئے نے تے آ کے کہندے نے اے تے خوشبو میرے عبدی جاپ دی حضرت نو تانگ گئے سی ملنے دی باپ دی. گھر آندے تے پوچھ دے کہندے ہستی کوئی آئی ہے ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی ہے پر آندی ہے حسنوں جس دے دل دی صفائی ہے. بہشت بریم دا بوٹا اماں دا نام جے دنیا دے اندر لوگو ٹھنڈی چھان جے اینا دعان دی خدمت دو جگ دی بھلائی ماپیاں دی خوشبو اللہ وکری بنائی ہے. حضرت اسماعیل فرماندے نے کوئی آیا سی تے بیوی بول کر کے کہنے لگی داڑھی کھناتی رنگی ابراہیم نام سی پیاروں تے شوقوں توانوں کہندے سلام سی داڑھی گھناتی رنگی ابراہیم نام سی شوقوں پیاروں توانوں کہندے سلام سی ونگی چگاٹھ کوئی گل سمجھائیے ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائیے. حضرت اسماعیل کہنے لگے دسنا کی کیا سی میرے باپ نے کی پوچھیا بزرگاں کی پوچھیا کہنے لگی حال چال پوچھیا گزر بسر دا پوچھیا میں کیا ساڑے حالات بڑے تنگ نے فرمان لگے جانی بد نصیبے ہوتے باپ ہمارے سی اگ وچ چھلانگ لائی رب دے پیارے سی میری گردن تے چھری او دے حکموں چلائیے ماپیاں دی خوشبو اللہ وکری بنائیے. حضرت اسماعیل نے بیوی تو علیحدگی اختیار کر لیے دوسرا نکاح کیتا اتفاقاً حضرت ابراہیم علیہ السلام دوبارہ تشریف لے کے آئے نا تے آ کے آواز دی تھی اسماعیل اسماعیل آواز آئی بابا جی اسماعیل تے کر کوئی نہیں آؤ تانوں کو پانی پلائیے تواڈی کو خدمت کریے. فرمان لگے بیٹا مینوں دسو نا تواڈا گزارا کیویں ہوندا پیا ہے تواڈے دن کیویں گزردے پے نے تے بیوی جناب حضرت اسماعیل دی شکر گزار رب دی شکر گزار بندی کہندی لوکی کھاون اناج اسی گوشت اڑام دے رب دے احسان نہیں پے گنتی وچ آوندے ساڈے تے اتے رب دا فضل الہی ہے ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی ہے. حضرت ابراہیم علیہ السلام خوش ہو گئے تے خوش ہو کے فرمان لگے اچھا بیٹا دسو نا تواڈا کھانا کی ہے ابا بابا جی ساڈا کھانا گوشت ہے بیٹا تواڈا پینا کی ہے بابا جی ساڈا پینا پانی ہے تواڈا مشروب کی ہے ساڈا مشروب پانی ہے. فرمان لگے اللہ
बारिक लहुम फिल लहमी वल माओ। धीए मैनू तेरी शुक्र गुजारी एडी चंगी लगी है। अल्लाह तुहाडे गोशत विच भी बरकतां पा दे ते अल्लाह तुहाडे पानी विच भी बरकतां पा दे। एक शुक्र गुजार बीबी दी वड्डा करके अज तो कई सौ साल पहले इब्राहिम पैगंबर ने दुआवां कीतियां ने। अल्लाह दी कसम मक्के दे अंदरों ना पानी मुक्या है ते ना गोशत मुक्या है। ना पानी मुके ते ना गोशत मुके। ये शुक्र गुजार बीबी नू रब ने भाग पता किन्ने लाए। अल्लाहु अकबर। अल्लाह रब्बुल आलमीन ने इस लड़ी दे अंदर मुहम्मदुर रसूलुल्लाह पैदा कर छड़े। हजरत इस्माइल दी लड़ी दे अंदरों कौन पैदा होए? मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। पता लग्या रब ते तवक्कल करने वाली बीबी रब नू बड़ी प्यारी लगदी। रब दा शुक्र करने वाली बीबी रब नू बड़ी प्यारी लगदी। अल्लाहु अकबर। ते मेहमान नवाज बीबी भी रब नू बड़ी प्यारी लगदी। गौर करे आजे थकते नहीं गए हैं? वो थकते नहीं गए। मैं 10 मिसालां पेश करनियां ने, इंशाअल्लाह लगदा असर हो जानी। कोई गल नहीं, इंशाअल्लाह जल्दी मुकाने गल। रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने सलातो सलाम दी सहाबी आओ। अल्लाह दी कसम मेहमान नवाज सहाबी आओ। ऐसी सहाबी है जिदी मेहमान नवाजी दा जिक्र अल्लाह ताला ने अपने कुरान पाक दे अंदर कर छड़े। अल्लाहु अकबर। मेरे पैगंबर तशरीफ फरमाए। एक मेहमान आ गया नबी पाक दा, कहंदा सोहणियो भुख लगी है। नबी पाक फरमांदे ने बिलाल जाओ ना साडे घर दे अंदरों पता करके आओ मेहमान नू खाना खिलाया दे। अल्लाह दी कसम नबी पाक दे 9 घरां दे अंदरों पता कराया गया, किसे घर दे अंदरों खाण नू कोई चीज मिली। हाय नबी पाक दियां बीवियां दा हौसला वेखो। अज किसी चौधरी दी बीवी होए ना ते ओदे घर दे अंदर कोई तंगी आ जाए, वो कहंदी ये चोरी शाह किधर गई चुदराहट तुहाडी। लेकिन सदके जावां नबी पाक दियां बीवियां दे हौसले सबर तो 9 घर ने, 9 घरां चों खाण नू कुछ लभ्या। अल्लाहु अकबर। हौसला मेरे पैगंबर दियां बीवियां दा। और अल्लाह दी कसम नबी पाक दे बारे आंदा है 2-2 महीने तक आप दे घर दे अंदर चुल्हियां दे अंदर अग बलिया कर दी। लेकिन नबी पाक दियां बीवियां कदे शिकवे कीते? कदी नबी पाक नाल रोजी रोटी दी वजह करके लड़ाइयां कीतियां नहीं कीतियां। गौर करे आजे बात दूर ना निकल जाए। रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक फरमांदे ने कौन है जिहड़ा साडे मेहमान नू खाना खिलाएगा? जिहड़ा साडे मेहमान नू खाना खिलाएगा रब रहमान ओदे ते राजी होएगा। नबी पाक दे सहाबी ने सैयदना हज़रत अबू तला अंसारी रज़ियल्लाहु ताला कहंदे ने महबूब जी मेहमान मैनू दे दियो, तुहाडे मेहमान दियां मैं मेजबानियां करांगा, मेहमान नवाजियां करांगा। नाल लैने घर चले गए। बीवी नू कहण लगे अल्लाह वाली नबी पाक दा मेहमान आया, कुछ खाण नू है कि नहीं? कहण लगी मेरे सिर दे ताज खाना ते है पर बच्चियां वास्ते। अल्लाह दी कसम नबी पाक दे सहाबा दे हौसलियां तो भी सदके जावां। कहण लगे कोई गल नहीं, बच्चियां नू भुखियां सुला दियो, सोने दे मेहमान नू खाना खिला दियो। जमीन ते सोने दा मेहमान राजी हो जाएगा, अरशां तेरा ब्रह्मान राजी हो जाएगा। अल्लाहु अकबर। इंजी कीता है सैयदा उम्मे सुलैम रज़ियल्लाहु ताला अन्हा ने। अल्लाहु अकबर। एवें नहीं मुल पैंदे, एवें नहीं अज़मतां मिलदियां। नबी पाक ने सलातो सलाम दे मेहमान नू खाना खिलाया। आप भुखियां गुजार दित्ती है, रात ते बच्चियां नू भी भुखियां खिला दिता है। सुबह नबी पाक दे कोले जाके हज़रत अबू तला ने नमाज पढ़ी ना ते मेरे पैगंबर दियां नज़रां सैयदना हज़रत अबू तला अंसारी ते पईयां ते आप मुस्कुरा रहे सन। हज़रत अबू तला कहंदे ने सोहणियो अल्लाह तुहानू मुस्कुरांदा रखे, क्यों पे मुस्कुरांदे हो? हज़रत अबू तला नू मेरे पैगंबर फरमांदे ने अबू तला जमीन ते मैं मुस्कुरा रहा, अरशां ते अरशां वाला रब मुस्कुरा रहा है। रात जेड़ा तुसी मियां बीवी ने अमल कीता है अल्लाह ताला तुहाडे उस अमल ते मुस्कुरा पैने। ते कायनात दे रब ने आसमाना तो कुरान पाक नादल फरमाए व युसरूना अला
انفسہم ولو کان بہم خصاصہ، فرمایا ضرورت انہاں نو آپ ہوندی ہے پر اپنی ضرورت تے اپنے بھراواں نو ترجیح دیندے نے۔ آپ بھکھیاں رہ کے نبی پاک دے مہمان نو کھانا کھلا دیتا ہے۔ اللہ نے انہاں دی مہمان نوازی نو قیامت تک قرآن پاک بنا دیتا ہے۔ ایتھے ہی بس نہیں، نبی پاک علیہ السلام نے فرمایا میں جنت دے اندر ایک خوبصورت محل ویکھیا، میں پوچھیا محل کیدا ہے؟ مینوں دسیا گیا ہے سونےو تواڈی صحابیہ رمیسہ یا خمیسہ بنت ملحان جنہاں نو غدر تے ام سلیم کہندے نے، زمین تے مہمان نوازیاں کیتیاں نے، کائنات دے رب نے انہاں دا جنت دے اندر محل بنا چھڑیا ہے۔ پتا چلیا توکل کرن والی بی بی رب نو بڑی چنگی لگ دیئے، شکر کرن والی بی بی رب نو بڑی چنگی لگ دیئے، مہمان نواز بی بی رب نو بڑی چنگی لگ دیئے، گلاں تے بڑیاں کرن والیاں سن۔ آخری بات کراں، نبی پاک علیہ السلام دی سیرت دا پیغام دیواں۔ اللہ کو اکبر، کائنات دے لوگو جڑی عورت ہر حال دے اندر اپنے خامن دی وفادار ہے اور رب نو بڑی چنگی لگ دیئے، اللہ کو اکبر چلو نبی پاک دے کرانے دے اندر تونوں لے چلنا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر علیہ السلام دا پہلا نکاح شدیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا دے نال ہویا نا۔ جدوں میرے پیغمبر دے گھر دے اندر حضرت خدیجہ دلہن بن کے آئیاں نا، ماں خدیجہ دے خیمے دیاں کلیاں بھی سونے دیاں ہویا کر دیاں سن، اج دن انڈ دے بن گئے نے۔ رحمت کائنات علیہ السلام نو شیب ابی طالب دی کاٹی دے اندر مسور کر دیتا گیا ہے۔ اللہ دی قسم اماں خدیجہ نے کھجوراں دیاں گٹلیاں چوس کر کے میرے پیغمبر نال وفا کیتی ہے، کھجوراں دے پتے کھا کھا کر کے میرے پیغمبر نال وفاواں کیتیاں نے۔ قدم قدم تے میرے پیغمبر دا حوصلہ بنن والیاں، قدم قدم تے میرے پیغمبر دا ساتھ دین والیاں، لوگ پتھر مار دے سن میرے پیغمبر، حضرت خدیجہ میرے پیغمبر نو تسلیاں دیا کر دیاں سن، لوگ تکذیب کر دے سن تے اماں خدیجہ میرے پیغمبر دی تصدیق کریا کر دیاں سن۔ اللہ کو اکبر، رب تعالی نے نہ وفاواں دا مول پائے۔ ایک دن اماں خدیجہ نے ایک برتن دے اندر نبی پاک واسطے کھانا تیار کیتا ہے، انج لے کے گھروں چلیاں نے، ادھروں اماں خدیجہ ٹر پیاں نے، ادھر آسماناں تو جبریل ٹر پے نے۔ ماں خدیجہ میرے پیغمبر دے کول نہیں پہنچیاں، جبریل پہلے آ گئے نے تے آ کے کہندے نے سونےو خدیجہ دیاں پیاں نے تواڈے واسطے کھانا لے کے آندیاں پیاں نے، جدوں تواڈے کول پہنچن انہاں نو میرا بھی سلام کہنا تے عرشاں والے رب دا بھی سلام کہنا، کلا سلام ہی نہیں وبشرھا ببیت فی الجنہ۔ خدیجہ نو جنت دے محل دیاں خوش خبریاں بھی سنا دینا۔ حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا، خاتون اول نو جنت دا پیغام آیا۔ اچھی کو سبحان اللہ، کھج کے کو سبحان اللہ۔ حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا، خاتون اول نو جنت دا پیغام آیا۔ وہ پہلی وئی تے سونے نو جس دتیاں تسلیاں نے، پہلی وئی تے سونے نو جس دتیاں تسلیاں نے، جبریل دے گھونٹاں تے اما جان دا نام آیا، خاتون اول نو جنت دا پیغام آیا۔ اوے میرے پاک محمد وی جنو پل پل یاد کرنی، میرے پاک محمد وی جنو پل پل یاد کرنی، خدیجہ تے خدیجہ سی، خدیجہ تے خدیجہ سی، اے نا صبح شام آیا،
خاتون اول لئی جنت دا پیغام آیا حسنین دی نانی نو عرشاں تو سلام آیا خاتون اول نو جنت دا پیغام آیا پتہ چلیا جڑی عورت ہر حال دے اندر اپنے خامن دی وفادار اور رب نو بڑی پیاری لگ دیئے اس سلسلے دے اندر ایک اور مثال سناواں تواڈا امام تادا گئے اللہ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے صحابی سیدنا حضرت ساخل بن سعد رضی اللہ عنہ کو بیان کر دینے سیدنا علی رضی اللہ عنہ ایک دن مزدوری واسطے گئے نے سارا دن مزدوری تلاش کر دے رہے مزدوری نہ ملی واپس گھر دے اندر آئے نا گھر دے اندر داخل ہوئے تے ویکھے آؤ حضرت حسن بھی رو رہے نے حضرت حسین بھی رو رہے نے رضی اللہ عنہ کو ماں توجہ ہے میریاں بیبیاں بہناں بھی توجہ کرنا حضرت حسن بھی رو رہے نے حضرت حسین بھی حضرت علی فرمان لگے فاطمہ کی گل شہزادے کیوں رو رہے نے ابو داؤد دی روایت ہے حضرت فاطمہ کہنے لگی علی جی انہاں نو بھوک لگی ہے ایک گھر دے اندر کھان نو آٹا ایک دی بیٹی ہے جدے ورگا پوری کائنات دے اندر آیا ہے ایک کنا بچیاں دی ماں ہے جنہ بچیاں نو اللہ نے جنت دیاں سرداریاں دیتیاں ایک اس خامن دی بیوی ہے جڑے فاتح خیبر نے جنتی نواب نے ایک اس ماں دی بیٹی ہے اور جدے واسطے جنت دے پیغام آئے لیکن آج گھر دے اندر اتنا آٹا کوئی نہیں کہ اپنے شہزادیاں نو روٹی پکا کے کھلا دیں میریاں بیبیاں بہناں واسطے پیغام ہے حالات جویں دے بھی آون خامد دے نال بے وفائی اللہ دی قسمیں میں باوضو بیٹھا میں معاشرے دے اندر ایسیاں عورتاں ویکھیاں نے جدوں خامد کولے پیسہ سی نا بڑے چار نال چوتھے نمبر تے بھی آ گئیاں تے جدوں خامد کولے پیسہ مک گیا تے ادوں چھڈ کے چلیاں گئیاں ایسی عورت ہے جدو پیسہ سی ادو چوتھے نمبر تے آ کے بیوی بن گئی جدو خامد کو پیسہ چلا گیا تے بے وفائی کر گئی اے عورت ان دی نسلی عورت ہو سکتی خاندانی بی بی ہو سکتی اور جڑی خاندانی ہوندی ہے خامد دی اللہ دی قسم ہر قدم تے با وفا اور غم خار ہویا کر دیئے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ عنہ کہنے لگیاں علی جی گھر دے اندر آٹا کوئی نہیں اس واسطے شہزادے روندے پینے در تیلی باہر نکلے توجہ میرے ول کرنا بس 5 منٹ دے اندر میں گل مکان لگا حضرت علی باہر نکلے تے ویکھیا بازار دے اندر ایک دینار ڈگیا پیا ملیا اٹھایا واپس سیدہ فاطمہ کول آئے آ کے کہنے لگے فاطمہ دینار ملی ہے حضرت فاطمہ کہنے لگے علی جی جاؤ آٹا خرید لیاؤ حضرت علی گئے نے یہودی دی دکان تے آٹے والی تھیلی دیتی نال دینار دیتا انہیں آٹا تھیلی دے اندر ڈال دیتا دینار واپس حضرت علی نو دے دیتا کہنے لگے علی آٹا بھی لے ڈا دینار بھی لے ڈا تو محمد دا دماد اسی تیری عزت کرنے اسی تیرا خیا کرنے حضرت علی آئے آ کے حضرت فاطمہ نو ساری بات سنائی کہنے لگے علی جی دینار تے بچ گئے ہیں جاؤ دا گوشت خرید لے آؤ حضرت علی کسائی کو لو گوشت خرید کے لے آئے اور جناب کھانا تیار ہو گیا حضرت فاطمہ دے ذہن وچ اچانک خیال آیا اے جڑا دینار سی بازار دنوں ڈگیا پیا ملے پتہ نہیں ساڈے واسطے دا لیاندا ہویا کھانا جائز کہ نہیں فرمان لگے علی جی کھانا بھی نہیں تے کھان دینا بھی نہیں گل کی ہے فاطمہ حضرت علی نو سیدہ فاطمہ کہنے لگیاں علی جی جنی دیر تک اس کھانے تے میرے بابا محمد دی مور نہیں لگ جاندی کھانا بھی نہیں تے کھان دینا بھی نہیں نبی پاک وال پیغام گیا تشریف لے کے آئے ساری بات سنائی میرے پیغمبر فرماندے نے بیٹا بسم اللہ پڑھ کے کھانا کھا لو تواڈے واسطے جائز ہے میرے پیغمبر بھی دسترخوان تے بیٹھ گئے آپ بھی کھانا کھا رہے نے حضرت حسن و حسین حضرت علی حضرت فاطمہ کھانا کھا رہے نے اس دوران مدینے دے بازار دے اندر آواز لگان والے نے آواز لگائی اور مدینے والے ہو میرا ایک دینار گم ہو گئے جنوں ملیا گئے اللہ واسطے میرا دینار واپس کر دے آپ فرماندے نے علی جانا او کسائی کونوں دینار واپس لے کے آؤ انہوں دس کے آنا میں مزدوری کر کے تیرا قرضہ اتار
دینار دیوانگا تے جدا دینار گم ہوئے انہوں لے آکے دے دے حضرت علی نے لے آکے دینار واپس کر دیتا اور قیامت تک آن والیاں بیٹیاں نو سجیدہ فاطمہ نے پیغام دیتا محمد دی بیٹی دا او کاریں جس کر دے اندر ایک دینار بھی نجائز استعمال ہویا ایک دینار بھی نجائز استعمال ہویا میری او بی بی او پہنوں بھکھیاں رہ لیا کرو پر حرام دا کھانا نہیں کھانا چاہیے اللہ اکبر اللہ کیونکہ جڑی نسل جڑی اولاد حرام کھا کے پل دیئے او تابدار نہیں ہویا کر دی فرما بردار نہیں ہویا کر دی اللہ اکبر اللہ دی قسم سجیدہ فاطمہ نے ان دا کردار ادا کیتا تو میرے پیغمبر فرماتے نے بی ان فاطمہ سجیدہ تو نسائی اقل الجنہ فرمایا میری بیٹی فاطمہ اللہ نے انہوں جنتی عورتان دی سردار بنا دیتا ہے اللہ اکبر اللہ پتہ چلیا وفادار بیوی رب نو بڑی چنگی لگ دیئے اللہ اکبر اللہ چلو گل مک دی مکائیے سجیدہ فاطمہ دی گل ہو رہی سی چیڑی رغم تان دی چھائیں حسنین دیو مائیں اونچی کو سبحان اللہ اللہ ساڑھے گھر دے اندر بھی اندیاں بیٹیاں دا کردار بنا دے جیڑی رغم تان دی چھائیں حسنین دیو مائیں جدا نام فاطمائیں حسنین دیو مائیں ہر ایک نشان پڑیا زہرا دا پاک پلہ پردہ نشین جونے انہیں اور تاندی واللہ جو میر کاروائیں حسنین دیو مائیں جدا نام فاطمائیں حسنین دیو مائیں ساڑھا دین محمد ایمان محمد سانو جان تو پیارے ساڑھی جان محمد محمد دی جیڑی جائیں حسنین دیو مائیں اللہ رب العالمین ساڑیاں بیبیاں پینان دا بھی کردار ان دا بنا دے اللہ جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے بڑیاں ساریاں مثالاں تربیت یافتہ بیٹی ہی معاشرے دی اللہ دی قسم اصلاح کر سکتی ہے کیونکہ ایک بیٹی دی تربیت ایک نسل دی تربیت ہے نبی پاک نے سجیدہ فاطمہ دی تربیت کی تھی سی اللہ نے نسلان دے اندر حسنین کریمین جیسے شہزادے پیدا کیتے میری او بیبیوں پہنوں اپنیاں بیٹیاں دی تربیت کرو پردہ دسو نماز دسو ذکر دسو اذکار دسو اپنیاں بیٹیاں نو قرآن پاک دی تلاوت دی عادی بناؤ آج ساڑیاں نسلان دے اندر نماز نہیں رہی ساڑیاں نسلان دے اندر تلاوت نہیں رہی ساڑیاں نسلان دے اندر پردہ ختم ہوندہ جا رہے ہیں وہ دی وجہ ہوئی ہے کہ اسی اپنیاں بیٹیاں دی اپنی اولاد دی تربیت نہیں کر سکے اللہ ساڑی جس بہن نے ترجمہ مکمل کیتا ہے اللہ اس ساڑی بہن نو بہت بڑی عالمہ بنائے اور انہاں دی نسل دے اندر اللہ دین دے خادم ختم نبوت دے چوکیدار قرآن پاک دے حافظ دے قاری پیدا میرا ٹائم کافی نہیں ہو گیا تھک نہیں گیا تسی سونڈ والے بھائی دی فرمائش ہے وہ پوری کرنی پینی ہے ہو سکتا ہے اگلی باری نہ پڑھا تو یہ پاویں سونڈ ہی نہ چلان کر دیں جی پوری انہاں سپیشل تقریر شروع کرن تو پہلے کہی سی بڑی وڈی فرمائش ہے وہ مریم تھی تو ایشا گئے تیرا اونچا مقام ایشا انج نہیں ماں ایشا دی گل تیڈی ٹلی جی سبحان اچھی کو سبحان اللہ دو میں آج چوکے کو سبحان اللہ پتہ لگے ماں دے روحانی بیٹے بیٹیاں بیٹھے نے وہ مریم میں تھی تو ایشا گئے تیرا اونچا مقام ایشا تیرا بابا صدیق اکبر شوہر خیر الانام ایشا
تو جتنی شان والی تھی، تو جتنی شان والی تھی، بڑا اتنا گوایا، بڑا اتنا گوایا۔ صدیق اکبر کی بیٹی کو نبی کے گھر خدا لایا، نبی کے گھر خدا لایا۔ مقدر تیرے ماں عائشہ، مقدر تیرے ماں عائشہ، نبی کا تم نے سنگ پایا، نبی کا تم نے سنگ پایا۔ اچھی عظمت گئے امی عائشہ دی، اچھی عظمت گئے امی عائشہ دی، جیڑی گھر مومن دی ماں سے اچھی عظمت گئے امی عائشہ دی۔ یا لکا یا محمد پیغام آیا، یا لکا یا لکا یا لکا یا محمد پیغام آیا۔ امی عائشہ تیرا بدا سلام آیا۔ رتی گیری دی چادر دی جگمگ، رتی گیری دی چادر دی جگمگ، پوری دنیا چ روشن زیاد سے اچھی عظمت گئے امی عائشہ دی۔ اور سورہ نور دی جدوی تلاوت ہوئے، امی عائشہ دی روشن صداقت ہوئے۔ الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات، والطیبات للطیبین والطیبون للطیبات۔ مبرعون مبرعون مما یقولون، لهم مغفرۃ ورزق کریم۔ اللہ تو اڈا میرا بیٹھنا قبول فرمائے۔ دو جملے عظمت صحابہ دے تے توانوں سارے نو بولنا پڑے، اے دے نال وڈی فرمائش۔ شک نہ کر صحابہ تے حق چار یار گن، شک نہ کر صحابہ تے حق چار یار گن، سونے کملی والدے او سونے رشتہ دار گن۔ شک نہ کر سجدہ حق نہیں مندا حیدر لو، او دین یقین تے نہیں آیا، عثمان دی شان دا نظریہ شیطان لائن تے نہیں آیا، جڑا راہ دی عمر دا منکر گئے او بشر دین تے نہیں آیا۔ صدیق دا سچ مشکوک تاں ود سچ زمین تے نہیں آیا۔ اتے او صدیق اکبر خیر لوگو جدی مغرت احمد چڑھیا، ساری کلکت تو پہلا جس کلمہ رسول دا پڑھیا، تے رو دی کا شریعو خاریو تھی سی جڑا نام صدیق تو سڑیا، ساجد غقدار کا جنت دا او جنہیں لڑ صدیق دا پڑھیا۔ شک نہ کر صحابہ تے حق چار یار گن، سونے کملی والدے او سونے رشتہ دار گن، سونے کملی والدے او سونے رشتہ دار گن۔ اے شاگرد آپ دے آپ خود پڑھایا ہے، جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے، دین دے صحابہ پاک، دین دے صحابہ پاک پورے ذمہ وار ہیں۔
اے دین دے صحابہ پاک پورے ذمہ وار گن سونے کملی والد او سونے رشتے دار گن کل صحابہ جنتی گن ساڈا ایمان گئے خاص کر صدیق عمر تے رب دا بہوں احسان گئے مدنی نال ویکھو یارو مدنی نال ویکھو یارو مدنی نال ویکھو یارو لیٹے وچ مزار گن سونے کملی والد او سونے رشتے دار گن ایک باری میں نال پڑھ کے وکھاؤ نہ شک نہ کر صحابہ تے حق چار یار گن تساں کہنے ہاتھ چک کے کہنے حق چار یار گن ایت سوا مارکی دا ابن عرب مارکی دا پیغام جانا چاہیے شک نہ کر صحابہ تے حق چار یار گن سونے کملی والد سونے رشتے دار گن روغماؤ بینگم پڑھ ذرا قرآن وچ ایڈی شان والے آندے شک نہ کر ایمان وچ تے وصال نال مصطفیٰ دے گئے گزار گئے تے وصال نال مصطفیٰ دے گئے گزار گن سونے کملی والدے او سونے رشتے دار گن اللہ صحابہ اہل بیت دی سچی محبت نصیب فرمائے اللہ ساڈا مل بیٹھنا قبول فرمائے محترم بھائی حافظ حمدہ جوید صاحب اللہ انہوں نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے دیگر جتنے احباب آئے اللہ سب تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اللہم انت اللہ لا الہ الا هو الحی القیوم الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم وانت الوجوہ للحی القیوم یا حی یا قیوم برحمتک نستغیث یا اللہ پاک ساڑھے چھوٹے بڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ پاک ساڑھیاں غلطیاں کوتاہیاں تو درگزر فرما یا اللہ پاک ساڑھے بیمارانو شفا عطا فرما میرے اللہ اس پورے مجمع دے اندر کو بچہ کو جوان کو بزرگ کو ماں بہن کسی بھی بیماری دے اندر مبتلا نے شاہ اپنی رحمت دے شفا کامل عاجل عطا فرما یا اللہ ساڑھا کامل یقین ہے دنیا تے دوا خانے بڑے نے شفا خانے تے قبضہ صرف اور صرف تیرا ہی ہے میرے اللہ جنہیں تیرے بندے بندیاں بیمار نے اپنی رحمت دے شفا کامل عاجل عطا فرما یا اللہ ساڑھے فوشدگان دی مغفرت فرما یا اللہ میرے والدین سمیت جنہ دے والدین فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں جنت دے باغ بنا اللہم اجعل قبورہم روضۃ من ریاض الجنہ اللہم ادخلہم الجنۃ الفردوس رب ارحمہما کما ربیانا صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب شاہ تو جاننے ہر خوشی دے موقع تے ماپیاں دیاں یاداں دیاں نے اللہ انہاں تے مڑ کے نہیں آنا اب سہی انہاں کول جانے یا اللہ سانو انہاں واسطے صحیح معنیاں دے اندر صدقہ جاریہ بڑھا یا اللہ سانو زیادہ تو زیادہ نیک عمل کرن دی توفیق عطا فرما ہر برے عمل تو بچن دی توفیق عطا فرما ہر نیکی دا کام کرن دی توفیق عطا فرما میرے اللہ اے بڑی یا اللہ رحمت والی برکت والی یا اللہ مجلس ہے یا اللہ ساڑی جس بہن نے قرآن پاک دا ترجمہ مکمل پڑھے اللہ اس بہن دی زندگی دے اندر برکتہ رحمتان دا نزول فرما کاربار مال جان دے اندر عزتاں شرفان دا اضافہ فرما میرے اللہ اپنی رحمت دی لپیڑ دے اندر لے لے اور بھی میریاں ماما بہناں بیٹیاں تشریف لے کے آئیاں یا اللہ سب نو قرآن پاک دی سچی محبت نصیب فرما قرآن پاک نو با ترجمہ پڑھن دی توفیق عطا فرما یا اللہ ساڑیاں نسلان دے اندر دین منتقل فرما یا اللہ ساڑیاں نسلان دے اندر قرآن پاک دے حافظ تے قاری پیدا فرما یا اللہ ساڑیاں نسلان دے اندر دین دے خادم پیدا فرما یا اللہ ساڑیاں نسلان دے اندر دین دے وفادار پیدا فرما یا اللہ صحابہ دے نوکر تے غلام پیدا فرما اہل بیت دے نوکر غلام پیدا فرما اللہ اپنی رحمت دی بارش نازل فرما یا اللہ تو رحمان ہے تو رحیم ہے تو کریم ہے یا اللہ تو مالک الملک ہے یا اللہ تو ذوالجلال والاکرام ہے یا اللہ تو حنان ہے تو منان ہے یا اللہ تو قادر ہے تو قدیر ہے میرے اللہ تو غفار ہے تو ستار ہے یا اللہ تو علام الغیوب ہے یا اللہ تو غفور رحیم ہے اللہ تینو تیریاں رحمتاں والے یا اللہ معاملات دا واسطہ
اللہ تینوں تیرے سونے سونے ناماں دا واسطہ یا اللہ اپنی رحمت دی بارش نازل فرما اللہم اسقِ عبادک و بہائمک وانشر رحمتک واحیی بلدک المیت اللہم اسقِ عبادک و بہائمک وانشر رحمتک واحیی بلدک المیت اللہم اسقِ عبادک و بہائمک وانشر رحمتک واحیی بلدک المیت اللہم اغثنا اللہم اغثنا اللہم اغثنا یا اللہ تیری مخلوق بارش نو ترس رہی ہے اللہ اپنی رحمت دی بارش نازل فرما یا اللہ گرمی دی شدت نے انسانہ حیوانہ اللہ چرند پرند نو پریشان کر کے رکھ دیتا ہے اللہ اپنی رحمت دی بارش نازل فرما یا اللہ سی مننے ہیں ساڑھے عملان دا نتیجہ ہے لیکن مالکہ تو بڑا مہربان ہے ساڑھے یا اللہ عمال والنویک اپنی رحمت والویک یا اللہ ساڑھے حال تے رحم فرما یا اللہ اپنی رحمت دی بارش نازل فرما فلسطین دے مظلوم مسلمانہ دی مدد فرما یا اللہ اسرائیل دے یہودی بدماشاں نو تباہ و برباد فرما اسرائیل دا یہودی تے انڈیا دا مودی اللہ انہوں تباہ و برباد فرما میرے اللہ پاکستان دے چپے چپے دی حفاظت فرما افواج پاکستان دی حفاظت فرما پاکستان دے اداریاں دی حفاظت فرما یا اللہ میرے تو پہلا علماء اکرام نے خطابات کیتے میں طالب علم نے بھی سبق سنایا یا اللہ جو اچھا ہویا تیری رحمت نہ ہویا جو کمی کتائی ہوئی ساڑی طرف ہوئی یا اللہ درگزر فرما کے حاضری قبول فرما کے ساڑھے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنا یا اللہ جس بھائی نے آج اس پروگرام نو ترتیب دیتا ہے اللہ کاروبار مال و جان عزت شرف دے اندر اضافہ فرما یا اللہ چوڑیاں پر پر کے رزق حلال عطا فرما وافر مقدار نہ رزق حلال عطا فرما میرے اللہ انہاں دے گھر نو اپنی رحمت دی لپیٹ دے اندر لے لے حاسدین دے حسد تو بچا کے رکھنا شریراں دیاں شرارتاں تو بچا کے رکھنا اے میرے اللہ ساڑیاں بیٹیاں نو بھی دین دیاں عالمہ بنا قرآن پاک دیاں حافظات کاریہ بنا اے میرے اللہ جنہ کران دے اندر جوان تیاں پیڑا نے ماں باپ رشتیاں دے معاملے دے اندر پریشان نے نیک رشتے عطا فرما جڑیاں بہنہ بیٹیاں اپنے کران دے اندر دکھی نے اپنے کران دے سکھ نصیب فرما یا اللہ مرن تو پہلا اپنے کر بیت اللہ دا حج عمرہ نصیب فرما مدینہ پاک مسجد نبوی ریاض الجنہ دے نوافل نصیب فرما زندگی شان والی موت ایمان والی نصیب فرما توفنا مسلما والحقنا بالصالحین وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک